اے دل رب سچے دا حجرا اے دل رب سچے دا حجرا تے وچ پا فقیرا جاتی منتا تو خواج خضر دیاں تیرے اندر آب حیاتی ہو شوق دا دیوا تو بال ہنیرے تینو لبسی شے گواچی دل محبت الہی واسطے اس واسطے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ بادشاہ دے بیٹھن دے جو جگہ لائق ہوندی نا بادشاہ اتھی بیٹھ دے گندگی دے ڈھیر تے بادشاہ تخت لگا کے نہیں نہ بیٹھے گا. آپ فرما دینے اس واسطے جس دل جڑا دل اللہ دی محبت دے قابل ہو جائے پھر اس دل دے اندر یار دا بسیرا ہو جائے. اس دل وچ اللہ دی ذات دا ڈیرا تائیں لگدا ہے. حضرت اس حدیث قدسی ہے نا کہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ اعلان کر دے نہ میں زمینہ سما سکنا نہ آسمانہ سمانا لیکن میں بندہ مومن دے دل میں سما جانا. ولیکن یسعنی فی قلب عبد المؤمن مومن دے دل نو اللہ پاک نے اتنا وسیع و عریض بنایا ہے اتنیاں وسعتاں اللہ نے دل نو عطا فرمائی نے کائنات دی کوئی شے دل دی وسعتاں دا اندازہ ہی نہیں لگا سکتا. بلکہ ایک عارف باللہ اللہ والے فرما دے نے اگر پوری کائنات 10 کروڑ گنے زیادہ ہو جائے جتنی کائنات ہے نا رب نے بنائی ان دے وچ 10 کروڑ گنے اور زیادہ اضافہ ہو جائے آپ فرما دے انہوں اگر دل دے کسی کونے چ رکھ دیتا جائے تو دل انہوں خبر نہیں ہوئے گی کوئی آیا ہے یا گیا ہے پتہ ہی کوئی نہیں. دل اتنا بڑا اللہ نے وسیع بنایا ہے. اس سے واسطے بابا سلطان العارفین پھر فرما دینے اے دل رب آپ فرما دینے دل دریا سمندروں ڈونگے تے کون دلا دیا جانے آئیے میری سرکار دے غلاموں اے دل اللہ خالق کائنات دے ذکر نہ صاف ہوئے گا کیونکہ گواہی کسی دنیا دار دی نہیں اللہ دے سونے یار دی زبان نہیں عنایت فرمائی کہ دلان دا ریگ مار دلان دا سیکل دوستانے عزیز اللہ خالق کائنات نے اپنی یاد نو بنایا. آئیے اگلے جملے سنیے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا الا انبئکم بخیر اعمالکم وازکاها عند ملیککم وارفعوها درجاتکم مل کے بولو سبحان اللہ. فرمایا میرے صحابہ آج تو ایسا عمل نہ دس دے ماں جڑا ساریاں دی جان ہے جڑا سب تو افضل ترین تے با کمال عمل. الا انبئکم کیا تمہیں ایسا عمل نہ بتاؤں بخیر اعمالکم جنہوں اللہ نے سارے اعمال دی جان بنایا ہے. تے حضور نے صرف ایتھے جملے ختم نہیں فرمائے مزید ارشاد فرمایا سنو وہ تواڈے رب نو بڑا ہی پیارا ہے. وَأَزْكَاهَا عِنْدَ مَلِيكِكُمْ اللہ دی بارگاہ بڑا پاکیزہ ترین عمل ہے. وَأَرْفَعُهَا دَرَجَاتِكُمْ وہ بلندی درجات ڈیرے نہیں ملنی بلندی درجات بازار نہیں ملنی. فرمایا بلندی درجات واسطے عمل ایڈا با کمال ہے. اسے عبارت کر دیں حضور دوستو حضور نے اور تعریف بیان فرمائی. اندازہ کرو کوئی مولوی پیر کسی چیز کی تعریف بیان کرے تو سننے والے کہندے نے واقعی چیز بڑی با کمال ہوئے تو جن تعریفاں اللہ دا محبوب بیان کرے بولو سبحان اللہ. جن دی تعریف نو اس زبان چ میرے مصطفیٰ نے بیان کیتا جس زبان تے خود خدا بول دے. حضور فرما رہے ہیں وارفعوا درجاتکم تواڈے درجات نو بلند کرن والا عمل اور سونے چاندی دے ڈھیر خرچ کرن تو بھی زیادہ بہتر ہو. یعنی پہاڑ ہونا تواڈے کول سونے چاندی دے اللہ دے راستے مسلسل خرچ کرتے جاؤ ان دے نال بھی زیادہ بہترین عمل. ہن صحابہ تے نیکی نال تے انہاں چیزاں نال بڑا پیار سی سینے پھٹ رہے ہیں. حضور دسو نا عمل ہے کیڑا. میرے کریم نبی علیہ السلام نے مزید ارشاد فرمایا کفار نال جہاد کرن نال بھی بہتر ہو. یعنی اتنا لڑو تسی کفار نال کہ تواڈیاں تلواراں ٹوٹ جان اور اتنا لڑو کہ یا تسی انہاں دی گردناں اڑا دے یا تواڈیاں گردناں اڑا دین. اس نال بھی وہ زیادہ بہترین تے پاکیزہ عمل صحابہ عرض کردے نے حضور ضرور دسو.
میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے مقدس زبان نال فرمایا ذکر اللہ، فرمایا اللہ دا ذکر کرتے جاؤ سارے اعمال دی جان بڑھتا جائے. سونے چاندی دے ڈیر خرچ کرنے والوں بہتر، بلندی درجات واسطے سب تو اکثیر، اللہ دی بارگاہ دا قرب حاصل کرنے واسطے سب تو بہترین اور ایڈا با کمال عمل ہے کہ تسی کفار نال جہاد کرو، ان دے نال بھی زیادہ بہترین اللہ دا ذکر کرو. اے سارے اعمال دی جان نے اللہ دا قرب حاصل کرنے دا سب تو بہترین ذریعہ. بولو سبحان اللہ. اس واسطے دوستان عزیز سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے ہیں جو دم غافل سو دم کافر سن مرشد یہ پڑھایا یہ صوفیاء کرام دی زبان ہے نا. صوفیاء فرماتے ہیں کہ بندے نو 24 گھنٹے دے اندر سائیں توکل شاہ صاحب امبال بھی رحمت اللہ علیہ ہندوستان دے بڑے با کمال ولی کامل گزرے نے. آپ فرماتے ہیں ہر انسان نو 24 گھنٹے دن اور رات دے اندر یعنی 24,000 سانس آندے. فرماتے ہیں ہر سانس نال ساڈے نزدیک ساڈے مذہب اور مسلک دے اندر یعنی صوفیاء دی زبان دے اندر ہر سانس نال ذکر خدا ضروری ہے، ذکر خدا فرض ہے ہر سانس دے نال. اس واسطے سلطان العارفین نے فرمایا کہ جو دم غافل سو دم کافر سن مرشدیے پڑھایا سنیا سخن گئیاں کھلے اکھیاں اسی چت مولا ول چایا حوالے رب دے تے اسی ایسا عشق کمایا مرن تھی پہلا مر گئے باہو تا مطلب نو پایا بولو سبحان اللہ. آئیے میری سرکار دے غلاموں کامیابی دا ہر زینہ، کامیابی دی ہر سیڑھی، کامیابی دا ہر سلسلہ، ہر راستہ اللہ دے ذکر نال کھلا جائے گا. آ ذکر خدا نو حرز جاں بڑھاؤ، ذکر خدا اپنی زندگی دا لازمی حصہ بنا لیں، کیونکہ میرے تیرے کریم نبی علیہ السلام نے فرمایا او میری کائنات دے اندر رہن والے کلمہ پڑھن والے میرے پیارے غلاموں، میں مصطفیٰ نو 3 چیزاں نال بڑا پیار ہے. 3 چیزاں نال سرکار نو پیار محب تے سچا ہوئی ہوندا جنوں محبوب دی ہر ادا نال پیار ہو جائے، محبوب دی ہر فرمان نال پیار ہو جائے. اگر کملی والے لجپال نبی دی محبت دا دعویٰ کرنے آؤ تے پھر دوستان عزیز سرکار دی ہر ادا نال بھی پیار ہونا چاہیے، نبی دے فرمان نال بھی پیار ہونا چاہیے. آئیے صحابہ کرام عرض کر دینے سونیا 3 چیزاں کیڑیاں نے جنہاں نال توانوں پیار میرے کریم نبی دی مبارک زبان حرکت وچ آئی. نبیاں دا تاجدار اپنی سونی تے با کمال زبان نال فرما دینے سنو 3 چیزاں کیڑیاں نے. فرمایا لسان ذاکر و قلب شاکر و جسد علی البلاء صابر. فرمایا پہلی بات میں نو ذکر کرن والی زبان نال بڑا پیار اللہ کرے سب نو نصیب ہو جائے. اور زبان بڑی با کمال ہے جڑی دنیا داری جی گفتگو زیادہ نہیں بلکہ ذکر خدا نال تر رہن والی زبان ہوں دے نال میرا نبی پیار کر دے. فرمایا قلب شاکر جڑا دل اپنے اللہ دا شکر کرن والا، اللہ دیاں نعمتاں تے سجدہ شکر بجا لیان والا، او دے نال بھی میرے مصطفیٰ نو پیار. تیجی بات فرمایا وجسد علی البلاء صابر. فرمایا جس جسم نو اللہ دی طرفوں کوئی تکلیف آ جائے دکھ آ جائے او صبر کرے، میرے نبی فرما دینے میں مصطفیٰ نو او دے نال بھی بڑا پیار ہے. اس واسطے اعلیٰ حضرت فرما دینے تیری ہر ادا پہ جاں فدا. حضور دیاں دامن پیار کرنے والا عاشق مل کے بولے سبحان اللہ. تیری ہر ادا پہ جاں فدا، تیری
مزہ دیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ، تیرے خالق حسن و ادا کی قسم، تیری ہر ادا پہ ہے جاں فدا۔ آئیے میرے کریم نبی علیہ السلام دا کلمہ پڑھن والے ہو، جامع مسجد کوثر دے اندر ذکر خدا واسطے حاضر ہون والے ہو، اللہ دی بارگاہ دے اندر لذت سرب سجود ہو کے حاصل کرن والے ہو۔ آؤ سنو، میرے کریم نبی علیہ السلام نے فرمایا معراج دی رات، اس رات میں اللہ کریم دے دربار گور بار دے اندر جدوں پہنچیا، میں نور دے پردے چھپیا ایک بندہ ویکھیا، ایک شخص ویکھیا، میں پوچھیا اے مالک کائنات، اے مقدر والا کون ہے جڑا نور دے پردے چھپیا نظر آیا ہے؟ اے کیا کوئی فرشتہ ہے یا اللہ دا نبی ہے، رسول مقرب ہے؟ آواز آئی فرشتہ بھی نہیں، نبی بھی نہیں، رسول مقرب بھی نہیں، اے مالک کائنات پھر کون ہے؟ آواز آئی کملی والیا، اے او خوش نصیب جلا دنیا دے اندر لسان رطب من ذکر اللہ وقلبہ معلق بالمساجد۔ فرمائے او خوش نصیب جڑا دنیا چ رہندا سی، اپنی زبان نال ذکر خدا کردا سی، دل نال مسجد نال پیار کردا سی۔ لسان رطب ذکر اللہ، ایدی زبان ہمیشہ ذکر خدا نال تر رہن والی، اور ایدہ دل وقلبہ معلق بالمساجد، مسجد نال پیار کرنا سی۔ یہ بڑے خوش نصیب لوگ نے جنہوں نے مسجد نال پیار ہو جائے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میدان حشر دے اندر جدوں عرش عظیم تو علاوہ کوئی سایہ نہیں ہونا، صرف اللہ دے عرش کا سایہ ہوئے گا، پوری کائنات اس وقت تڑپتی ہوئے گی پیاس دی شدت دے نال، اللہ اس خوش نصیب نو اپنے عرش کا سایہ دے گا جن دا دل مسجد نال پیار کروائے۔ وقلبہ معلق بالمسجد، فرمایا جندہ دل مسجد نال معلق رہندا ہے، کدی نماز واسطے خیال، کدی مسجد دی ٹوٹیاں دا خیال، مسجد دے انتظامات دا خیال، مسجد نال ہمیشہ مسجدوں دے دل و دماغ دے اندر گھومدی رہندی ہے، ایسے مقدر والے نو اللہ اپنے عرش دا ہی سایہ عطا فرمایا۔ بولو سبحان اللہ۔ آئیے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، پھر جنے خوش نصیب اللہ دا ذکر کرن والے، اللہ خالق کے کائنات نال پیار کرن والے، ابتدا دے اندر میں ایک جملہ بولیا جن دے نال پیار ہوندا ہے، ہوندا کثرت نال بندہ ذکر کردا ہے، من احب شیئا اکثر ذکرا، اپنے رب نال پیار کر، جے رب ذوالجلال نال پیار ہو گیا پھر ذکر نال بھی انس ہو جائے گا، ذکر نال بھی محبت ہو جائے گی۔ جڑے خوش نصیب اپنے رب نو یاد کردے نے، ایسا نہیں ہو سکدا اسی ذکر کریے پھر جواب نہ آوے۔ دوستان عزیز، اللہ قرآن دے اندر فرماندا ہے فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون۔ اللہ کریم نے فرمایا میرے بندے تو میرا ذکر کر، تو مینوں یاد کر، میں رب ذوالجلال کائنات دا خالق ہو کے تینوں یاد کراں گا، تو تے گناہگاراں دی مجلس وچ بیٹھ کے میرا ذکر کریں گا، میں عرش عظیم تے پاکیزہ مجلس دے اندر تیرا ذکر کراں گا۔ او دوستان عزیز، اولیاء کاملین نے ذکر خدا کیتا، بلکہ میں دعوے نال کہنا اللہ دا قرآن اس بات دا شاہد ہے، کائنات دی ہر شے ذکر خدا کر دیئے، یسبح للہ ما فی السماوات والارض۔ کوئی دنیا دے اندر ایسی شے نہیں جڑی خشک ہے یا تر، جاندار ہے یا بے جان، ہر شے اللہ دا ذکر کر دی۔ لیکن ایک بات قابل غور ہے، انہاں چیزاں نو تے اللہ نے اپنے ذکر، اپنی تسبیح دا حکم بھی ارشاد نہیں فرمایا ہے۔ دیکھو پتھر ذکر خدا کرن، درخت ذکر خدا کرن، پنکھے ذکر خدا کرن، در و دیوار، شمس و قمر، فرگ و سمر، ہر شے ذکر خدا کرے۔ انہاں چیزاں نو رب نے اپنی تسبیح، یہ مکلف نہیں عبادت دے، عبادت دا مکلف صرف انسان اور جن، اے تے بغیر حکم دے ذکر خدا کرن تے سانو تے رب نے ذکر دا حکم ارشاد فرمایا ہے۔ تے پھر بھی اسی اگر یاد خدا تو غافل ہو جائیے تے پھر سمجھ لو ساڈے دی بد نصیبی کوئی نہیں ہے۔ بندہ بڑا بد نصیب ہے جنہوں حکم بھی ہوئے تے پھر بھی رب دی یاد نہیں کرتا، پھر بھی سرب سجود نہیں ہوندا، پھر بھی اللہ دی یاد تو غافل ہے، تے جنہاں نوں حکم بھی نہیں ہویا پھر بھی ذکر خدا کر دے۔ اللہ کرے ساڑیاں عقلاں تو پردہ اتر جائے اور اسی اس مالک کائنات دا ذکر کرنے والے خوش نصیب بن جائیے، تاکہ جدوں مریے تے ساڈی روح پیاسی نہ جائے، سیراب ہو کے دنیا تو رخصت ہو جائے۔ مولانا روم رحمۃ اللہ علیہ